نوجوانوں جڑ ویلے در صدیق اکبر دی سواری آئی بچی سیدنا صدیق اکبر دی سواری دے نال ٹرتی جا رہی نالے پوچھ دی ابو بکر جی میرے پاپا کتھے نے آپ نے دیسی پتہ ہے دے پاپا شہید ہو گئے نے سیتے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومینہ تیرے پاپا میرے پیچھے پیوں دے نے ادھر صدیق دے لپانچو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار جھوٹا نہیں پہنا اور میں تو پہلے صدیق دا ترجمہ عرض کراں قرآن پاک دی روح دے نال سورہ یوسف وچ اللہ کریم نے ایک واقعہ وال اشارہ فرمایا جدو زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو قید کرایا تو کیوں کرایا حضرت جی جدو 7ویں کوٹھری تے 7 دروازے تے 7 نو تالے لگا کے تے او آخری کوٹھری زلیخا حضرت یوسف علیہ السلام نو لے گئی کائنات دی سب تو خوبصورت عورت تے کائنات دا سب تو خوبصورت مرد 7ویں کوٹھڑی 7 تالے لگے وقت دی ملکہ نوجوان عورت تے نوجوان مرد تے اس عورت نے زلیخا نے اپنے کمرے چ جا کے تے اپنا دوپٹہ اتار کے تے اس طرح کر کے سٹیا اس کمرے دے اندر زلیخا دا بت سی تے اس بت دے چہرے تے جا کے جدو زلیخا دا دوپٹہ گریا نا تے حضرت یوسف علیہ السلام نے فرمایا زلیخا کہ اپنے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی تے زلیخا کہنے لگی اے میرا رب ہے اے میرا معبود ہے میں ایدی عبادت کرنی ہے تے میں گناہ کرن لگی ہیں نا تے میرا رب میرے ویکھے نا اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا ہے اپنا دوپٹہ اتار کے تے عورت نے اکھیا زلیخا کہنے لگی قالت حیت لک کہنے لگی بے یوسف جلدی کر ملتان دے نوجوانوں تے قرب و جبار تو آمن والے و کائنات دی خوبصورت عورت ہوئے ملکہ بھی ہوئے 7ویں کوٹھری ہوئے دیکھدا بھی کوئی نہ ہوئے بت دے چہرے تے دوپٹہ بھی دے لوے تے دوپٹہ اتار کے تے عورت کہے قالت حیت لک بے یوسف جلدی کر پھر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جڑے یوسف نے فرمایا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اتنا فرما کے تے یوسف علیہ السلام دروازے بل دوڑے پڑھے لکھے نوجوانوں دروازے نو تالا بھی لگیا ہوئے 7 دروازے ہومن تے 7 نو تالا لگا ہوئے انسان نے دوڑنا ہوئے تے انسان دروازے بل نہیں دوڑ دا کیوں انہوں پتہ تالا لگے کھلنا نہیں پر واہ یوسف میں تیرے رب دی ذات و توکل تو صدقے جاواں پتہ بھی یہ 7 دروازے نو تالے لگے ہر بیر بھی یوسف دروازے والا دوڑے او دے رب دی ذات توکل تو صدقے یوسف دوڑے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے ایک دے غور کیتا جے کوئی بھی بچے نو اٹھا کے تے آسمان والے اس طرح کر کے اچھالے تے بچہ روندہ ہے پر جدو ماں اچھالے تے بچہ ہسد ہے حالانکہ دوسرا بھی اچھال رہے تھے ماں بھی اچھال رہی دوسری باری بچہ روندہ ماں باری حسد کیوں کیونکہ بچے نو یقین ہوندہ میری ماں نے منو ڈگن نہیں دینا تینوں بھی اپنے رب تے اتنا کہ تے یقین ہونا چاہیے دا کہ میرے رب منو ڈگن نہیں دینا جب سے تیرا اے توکل پکا ہو گیا اس دن پھر تیرے واسطے دروازے بھی کھل دے جان گے تے تالے بھی ٹوٹ دے جان گے اپنے رب دی ذات اتنا یقین رہا اللہ دے نبی یوسف علیہ السلام دروازے بل دوڑے تالے ٹوٹ گئے دروازے کھل گئے یوسف باہر آئے تھے سامنے عزیز مصر زلیخا دا شوہر کھڑا انہیں اپنی بیوی تے یوسف نو ایک کمرے جو نکل دا دیکھیا تے شک دی نگاہ نال زلیخا بل ویکھیا تے زلیخا نے یوسف والے اشارہ کر دیتا عزیز مصر نے حضرت یوسف نے جیل چ قید کر دیتا اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام جدو جیل چ گئے نا تے سارے جیل دے قیدی حسن یوسف ویکھ کے تے حسن یوسف دے مرید ہو گئے ایڈا سونا یوسف ایڈا سونا یوسف ایڈا سونا یوسف کے مائی بڑیری حضرت یوسف دے کندھے تے ہاتھ رکھ کے پوچھ دی یوسف تو ایڈا سونا ہے تو آپ بنے ہیں کہ تینوں کسے نے بنایا ہے آپ فرماتے نے مائی تو یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے تے لکھاں یوسف ہی بولو جاؤں
سارے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے، دو قیدیاں دے دل چ حضرت یوسف دا حسد آ گیا۔ اے حسد بڑی بری بلا ہے۔ میرے نبی نے فرمایا حسد ایک آگے انسان اپنے اندر خود ہی لگا لیندہ ہے تو خود ہی جلتا رہتا ہے۔ جن کو حسد کرتا انہوں پتہ بھی نہیں ہوتا۔ تے حاسد دا ایک ہی علاج ہے، اپنے مرتبے تے مقام نو اور بلند کرو اور سڑے۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ حاسدین دا آئی علاج ہے کہ اپنا مرتبہ تے اپنی شان تے اپنے مرتبے تے مقام نو اور بلند کرو، اپنی خوبیاں اور پیدا کرو تاکہ اور سڑے اور جلے۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام کو او حسد کر دے سن۔ حسد کرن دی وجہ کی او دونوں بچوں ایک بادشاہ وقت دے بادشاہ دا باورچی سی، بادشاہ دا کھانا پکاون والا، اور ایک بادشاہ دا ساتھی بادشاہ نو شراب پلان والا۔ انہاں سازش کیتی، بادشاہ دے کھانے چ زہر ملایا، سازش پکڑی گئی تے بادشاہ نے انہاں نو قید وچ کر دیتا۔ انہاں نو خیال آیا کہ بادشاہ دے مصاحب تے قریبی تے اسیاں تے پیار سارے یوسف نہ کر دینے تے ہووے نہ تے کسی طریقے یوسف دی عزت نو گھٹا نہ دئیے، پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے۔ نور خدا ہے کفر کی حرکت پہ خنددن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ میری ملت نوجوانوں، اللہ نے حضرت یوسف علیہ السلام نے خوابہ دی تعبیر دا علم عطا فرمایا۔ یہ دونوں قیدی ایک دن سارے قیدیوں نے اکٹھا کر کے لائے تھے، کہنے لگے آؤ اسی بھی یوسف کو تعبیر پوچھنی ہے۔ آکے کہنے لگے اسا خواب دیکھے نہ ذرا تعبیر سناؤ۔ حضرت یوسف نے فرمایا خواب سناؤ۔ ساکی کہنے لگا کہ میں خواب وچ دیکھا کہ میں وقت دے بادشاہ نو شراب پلا رہا۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی نوکری تے واپس جاویں گا تینوں آزادی ملے گی۔ باورچی کہنے لگا کہ میں خواب وچ دیکھا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے اس ٹوکرے جو روٹیاں کھا رہے۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوے گی، تو سولی چڑھ جائے گا۔ اللہ دے نبی یوسف نے اللہ فرمایا نہ دونوں قیدیاں نے ایک دوسرے دے ہاتھاں تے ہاتھ مارے، نالے کہن لگے میں تعبیراں دسی جانا اساں تے خواب ویکھئی نہیں۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوے گا جویں میرے لباں چوں نکل گیا۔ فرمایا ہون دے اویں ہوئے گا جویں میرے لباں چوں نکل گئے۔ بے این ہی اس طرح ہویا کہ باورچی سولی چڑھ گیا تے ساکھی بچ گیا۔ ساکھی جدو جیل چوں نکلن لگا تے جاندہ حضرت یوسف دی زیارت کرن آیا۔ آپ نے کہنے لگا لاجپال میں کو میرے لائق کو خدمت ہوئے تے حکم فرما۔ آپ نے فرمایا میرا ایک کام کری، کہنے لگا کی فرمایا جدو کدے بادشاہ دے قریب بیٹھا ہوئے نا تے میری یاد آوے تے بادشاہ نے کبھی کہ 7 سال گزر گئے، تیری جیل چک قیدی ہے تے انہیں گناہ بھی کھونے کی تو انہیں آزاد کر دے، میری سفارش کری۔ ملتان دے رہن والے مدینہ الاولیاء والے جدو یوسف علیہ السلام دے لبا جو اتنے الفاظ نکلے تے رب دی غیرت تو برداشت نہ ہویا۔ اللہ نے فرمایا نبی میرا تے سفارشاں ایدیاں کروا رہے ہیں۔ اللہ فرما سونے انہوں کے آئی کدے سانوں کہندو۔ اللہ نے ساکی دے ذہن چو حضرت یوسف علیہ السلام دی گلی بلا دیتی۔ 5 سال ساکی نو حضرت یوسف دی یاد ہی نہ آئی۔ 7 سال پہلے تے 5 بعد 12 سال حضرت یوسف قید چلے۔ 12 سال دے بعد وقت دے بادشاہ نو خواب آیا تے سارے نجومی کٹھے کیتے، کسے نجومی نو خواب دی تعبیر دا علم نہیں۔ ساکی نو یاد آ گیا تے کہنے لگا بادشاہ تو تے خواب دیکھا تے کسی نو تعبیر نہیں نہ آ رہی، تیری جیل چکا قیدی ہے خواب نام ہی وکھیا ہوئے او تعبیر 10 دفعے پوری ہو جاندی ہے۔ بادشاہ کہنے لگا دوڑ کے جا تو قیدی نو بلا کے لے۔ ساکی ہن حضرت یوسف علیہ السلام نے جدو جیل چ لین آیا تے انہیں جڑا جملہ بولیا اے سارا واقعہ میں تانوں اس جملے واسطے سنایا ہے۔ ساکی نے جڑا جملہ بولیا اللہ نے قرآن مجید فرقان حمید اندر اس جملے نو نقل فرمایا۔ پڑھا قرآن جاکھو سبحان اللہ۔
تھوڑا ہور اچھا بولو جے میں شروع ہو رہا ہاں اجے تے میں لفظ صدیق دا ترجمہ کرن لگا پھر صدیق اکبر دا تذکرہ میں چھیڑنا اللہ نے قرآن مجید فرمایا جڑا میرے ساتھی جیل خانے دے اندر آیا تے آگے کہنے لگا یوسف ایوہ الصدیق اے جڑے ساؤنڈ والے دیتے میرے درمیان بالکل بھی بھائی جان ساؤنڈ والے بھائی جان بالکل اتنا بھی نہیں پڑھیا جا رہا نہ تے مائک کم کر رہے اور نہ ڈبے میں کچھ بھی نہیں حیثہ بھی بند ہے اور بالکل بڑھ سب کتنے بڑھ سب کی مسئلہ کیوں نہیں چل رہے بالکل تقریر نہیں ہو رہی بھائی نات خانہ نو پڑھوا دیں دیو خطیبہ نو بھی پڑھانا سکھو رہا اللہ دے بندو انہوں ٹھیک کرو کہنے لگا یوسف ایوہ الصدیق کہنے لگا یوسف تو تے صدیق پتہ لگیا صدیق انہوں کہنے جدے لپاچ جو نکل دے پورا ہو جائے نوجوانوں یا محمد مشنے دا ترجمہ دے فرمایا آج رسا فرما دینے سچے مرد صفائی والے جو کچھ دینے زبانوں مولا پاک اندائیوں پکی خبر میاں صاحب فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر یسانوں اللہ والے جو لباں چو کہہ دیں حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے تفسیر نعیمی دے اندر ایک روایت لکھی کہ جنگ احد دے اندر نبی پاک دے صحابی شہید ہو گئے اس صحابی دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ آپ جدو شہید ہو گئے شام و صحابہ میدان احد جدو مدینہ طیبہ وال گھر آئے نا تے مدینہ دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی بچی حضرت مالک بن سنان دی بیٹی ہے جیڑا صحابی آوے بچی پوچھے میرے ابو کتھے نوجوانوں بیٹیاں بھی پردے چ بیٹھی ہیں نا تیاں نو پیواں دیاں اڑیکاں ہی کو وکھریاں ہوندیاں تیاں دے پیواں نال پیار انہاں دی اپنے باپ دے نال محبت کو وکھریاں ہوندیاں شام دا ویلا تے بچی ہر صحابی نو پوچھے میرے بابا کتنے نے میرے ابو نہیں آئے اچانک بچی نے دیکھا حضرت عمر فاروق دی سواری آ رہی بچی سواری دے نال ٹر دی مدینہ دی گلی تک آگئی تے محرم پکڑ کے حضرت عمر فاروق نو پوچھ دی عمر فاروق جی میرے بابا کتنے نے آپ نو پتہ سی دے ابو شہید ہو گئے بچی دے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ اوندے نے انہاں کولوں پوچھنا بھی بابا کتنے نے نوجوانوں بچی پھیرا کے مدینہ تے کے بعد باہر کھڑی ہوگی حضرت عثمان غنی دی سواری آئی نا تے بچی پوچھ دی عثمان غنی جی میرے بابا کتھے نے آپ نے پتہ سی دے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرمانے لگے بیٹی میرے پیچھے حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا آ رہے انہاں کو پوچھنے میں بابا کتھے نے بچی پھیرا کے مدینہ تے کے بعد بار رستہ ویکھ دی جدو حضرت مولا علی دی سواری آئی نا تے بچی سواری دے نال ٹر دی مدینہ دی گلی تک آ گئی تے مولا علی نے پوچھ دیئے میرے ابو کتھے نے آپ نے بھی پتہ تھی دے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا تے ہاتھ سر تے رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت ابو بکر صدیق پہ ہوندے نے انہاں کو پوچھ لمی بابا کتھے بچی پھر آ کے مدینہ طیبہ دے باہر کھڑی ہو گئی نوجوانوں جڑے ویلے حضرت صدیق اکبر دی سواری آئی بچی سیدنا صدیق اکبر دی سواری دے نال ٹرتی جا رہی نالے پوچھ دی ابو بکر جی میرے بابا کتھے آپ نے دی
پتا ہے پاپا شہید ہو گئے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومین تیرے پاپا میرے پیچھے پیوں دے ادھر صدیق دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا ساڈا قانون بدل میرے یار دا یار نہ سبحان اللہ سبحان اللہ جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ پتہ چلے صدیق انہوں کہندے نے جدے لبا جو نکل جاوے اوہی پورا ہو جاوے انہوں صدیق کہندے نے انہیں یوسف علیہ السلام نو فرمایا سی یوسف ایوہ الصدیق کیونکہ انہیں بیکھیا سی یوسف دے لبا دی نکلی پوری ہوگی جڑا میرے نبی دا صدیق ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے صدیق صدیق نو کہا اے پاک پتن دا دولہ حق فرید پاک پتن دا دولہ فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء امام چشم اہل بہشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دے قریب ایک تاجر بوریاں بھر کے شکر دیا لے کے جا رہے تھے بابا جی نو شکر بڑی پسند ہے اینی پسند ہے بابے نو شکر اینی پسند ہے آج بھی جڑا پاک پتن بابے نو ویکھن جاوے بابا نو شکر دے کے بھیج دے نبی کریم دے صحابی حضرت عبداللہ بن مسعود نو شکر بڑی پسند سی جنہیں آپ نو ملاقات لی ہونا آپ نو بھی شکر ہی کھلان دے سن پتہ کی وجہ کیوں شکر کھلان دا بابا اصل میرے نبی نے فرمایا کہ مومن جو اپنے واسطے پسند کرے وہ ہی اپنے مومن بھائی واسطے پسند کرے بولے ہی نہیں سبحان اللہ جب تو چاہنا نا تینوں کو گالی نہ دے پھر تو بھی کسی مومن نو گالی نہ دے جب تو چاہنا نا تینوں کو دھوکہ نہ دے تو دودھ وچ پانی پاکے ملاوٹ پھر تو بھی نہ کر جب تو چاہنا نا تیری بہن تے بیٹی بل کو بری نگاہ نہ اللہ ویکھے پھر تو بھی کسی دی بہن تے بیٹی بل بری نگاہ نہ اللہ ویکھے کیونکہ میرے نبی نے فرمایا مومن ہوندہ ہی ہوئے جو اپنے لئے پسند کرے کوئی مومن لئے پسند کرے بابا اپنے لئے بھی شکر پسند کر دیتے جیڑا بلن جاوے بابا انہوں بھی شکر ہی کھلا دے شکر دی خوشبو آئی تھی آپ اس تاجر نو فرما دینے بوری بے چکی تاجر نو خیال آیا بابے نو شکر بڑی پسند ہے جی میں کیا شکر ہے تے میں منڈی جو لیٹ ہو گیا تے بوری کھول کے تے شکر کھلانی پڑنی وہ تاجر کہنے لگا بابا جی یہ نمک ہے تے بابا فرید فرما دینے چلو جی نمک ہی ہوئے گا انہیں منڈی جا کے کھولیا تو ساریاں بوریاں نمک خیال آیا تے لکھاں دا نقصان ہو گیا دوڑے آکے تے پاک پتن بابے فرید دے ہاتھ جوڑ کے نا تے کہنے لگا بابا جی میں نو غلطی لگی معاف کرے جو وہ نمک نہیں شکر سی تے بابا فرید فرما دے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے بوریاں بکھا تے ساری شکر خواجہ بیرم خانوں پتہ چلیا تے آپ فرما دے بڑائی عجیب بابا شکر دا نمک بنائی جاندہ ہے تے نمک نہیں شکر بنائی جاندہ ہے کیونکہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر ہے آسانوں انڈیا دے شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت اچھ شریف دے سادات خاندانی چنے حضرت قطب عالم رحمت اللہ علیہ آج بھی آپ دا مزار مرجع خلائق آپ ایک دن تہجد نماز شام نو رات نو پڑھن واسطے جا رہے تھے اندھیرے چ کسی چیز نہ ٹھوکر لگی تے آپ ڈگ دے بچ گئے آپ نے اٹھ کے نا اندھیرے چ اس چیز نو ہاتھ لگایا تو چیز سخت محسوس ہوئی تے آپ فرما دے ہورے لکڑی ہے ہورے لویا ہے ہورے پتھر ہے اٹھ کے فرما دے ہورے کی ہے
اتنا فرما کے آپ تے چلے گئے، پر جب لوگ صبح نماز پڑھ کے واپس آئے نا تے لوگاں نے ویکھیا صبح کہ اس چیز دے ایک پاسے پتھر ہے، ایک پاسے لکڑی ہے، ایک پاسے لوہا ہے تے ایک پاسے ویکھ کے لوگ کی کندنے ہو رہے کی ہے۔ میں کتاباں پڑھیا کہ آج بھی وہ چیز آپ دے مزار اقدس تے موجود ہے۔ انگریز جدو بر صغیر تے حکمران بنے نا اس چیز نو کٹ کے یورپ دیاں لیبارٹریاں چ بھیجیا تے یورپ دیاں لیبارٹریاں چ واپس جڑی رپورٹ آئی تے اودے تے لکھیا سی کہ ایک پاسے لوہا ہے، ایک پاسے پتھر ہے، ایک پاسے لکڑی ہے، ایک پاسے ہورے کی ہے۔ جو لباں چو نکل جائے بھائی، جو لباں چو نکل جائے صدیق انہوں کہتے ہیں کہ جدے لباں چو جو نکل جائے وہی پورا ہو جاوے۔ ایک صدیق دا ذکر سناواں، چلو تسی نہیں بولے پھر کدے صحیح۔ میں تھوڑا موج چاہ مہربانی کرو، تسی بھی آجو سوڑا لے بھی انہیں دیر چاہ جان گے تو پھر انشاءاللہ رل کے مدینہ چلا گے۔ انہو کانا صدیق النبی، اللہ نے حضرت ابراہیم نو بھی صدیق فرمایا۔ چور صاحب آپ نا ایک دن نمرود دے دربارے چگے تے نمرود نے آپ نو پوچھا تیرا رب کیڑے؟ فرمایا میرا رب اوے جڑا زندہ بھی کردہ تے موت بھی دیندہ، جنو چاہے زندہ رکھے جنو چاہے موت دے۔ انہیں دو قیدی بلائے، ایک قیدی نو آزاد کر دیتا تے ایک نو سولی چڑھا دیتا۔ کہنے لگا موت بھی میں دے لینا تے زندہ بھی میں کر لینا، جنو چاہے زندہ کرا جنو چاہے موت دے دے ماں۔ آپ نے فرمایا جاؤ لامتیا تینو موت حیات دے فلسفے دی سمجھ نہیں آئی۔ آپ نے فرمایا میرا رب اوے جڑا سورج مشرق طلوع کر دے تے مغرب وچ غروب کر دے۔ ہن دے جواب، ہن دے جواب۔ اتھے آکے حضرت علامہ ملا معین الدین کاشفی نے بڑی محبت دی بات لکھی۔ آپ فرما دے جب اللہ دے نبی دے لباں چو نکل لینا تے اللہ نے اس ویلے سورج دے فرشتیاں نو فرمایا فرشتیوں ذرا سورج دیاں تناباں نو زور نال پکڑ کے رکھیا جے۔ فرشتیاں عرض کیتی یا اللہ کیوں؟ فرمایا میرے یار دے لباں چو نکل گیا ہے کہ سورج مشرق چو طلوع میرا رب کر دے تے مغرب چو غروب میرا رب کر دے۔ ہو سکتا ہے فرعون اگوں نمرود جواب وچ کہے کہ آ جڑا سورج مشرق چو طلوع تے مغرب چو غروب ہوندا ہے نا اے میں کرنا تے جے نمرود نے نہ آکھیا تے سورج دیا تناباں کھچ کے فوراً سورج مغرب لے جایا جے تے آج تو بعد قانون الٹ چلے گا، سورج مغرب طلوع ہوئے گا تے پھر مشرق وقت غروب ہوئے گا تے فرشتے عرض کیتی یا اللہ کائنات دا قانون ہی بدل جانا ہے تے اللہ نے فرمایا قانون ویکھیے کہ یار ویکھیے ہن قانون ویکھا کہ یار ویکھا۔ پتہ لگیا صدیق انہوں کہتے ہیں جدے لباں چو جو نکل جاوے اوہی ہو جاوے انہوں صدیق کہتے ہیں۔ تے آج میں ذکر کرن لگا صدیق اکبر دا، او بولے جڑا صدیق دا مرید ہے اور اچھا بولو سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پکڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ صدیق کنو کہتے ہیں؟ بچپن چ بھی نبی دے نال، حافظ وسیم صاحب جوانی چ بھی نبی دے، بولو بولو نبی دے، او بولے جڑا نال او نبی دے، او بڑے پیچ بھی نبی دے، او مکے چ بھی نبی دے، مدینے وچ بھی نبی دے، او بازار وچ بھی نبی دے، غار وچ بھی نبی دے، مزار وچ بھی نبی دے۔ انج نہ کہہ لما کہ اونج تے نبی دا سایہ کوئی نہیں، پر جیڑا ساری زندگی سایہ بن کے محمد دے نال رہا انہوں ابو بکر صدیق کہہ لے۔ نبی دے نال جوان ہوئے نا تے آپ نے تجارت دا کاروبار شروع کیتا۔ ملک شام وال تجارت کرنے واسطے جا رہے تے رستے چ جنگل تے جنگل چ رات نو آندی تے طوفان تے بارش آ گئی۔ اپنے غلام نو بلا کے فرمان لگے ویکھ کدھر رات گزارن دی جگہ مل جائے۔ غلام نے آکھیا جی میں دیکھ کے آیا جنگل دے کنارے تے ایک عیسائیاں دا گرجا ہے، ایک معبد عبادت خانہ، اجازت ہوئے تے رات گزارن دی اجازت لے کے آواں؟ فرمایا چل دو میں یار کٹھے چلنے آ۔ دروازہ کھڑکایا، ادھی رات ویلے کو غلام باہر آیا۔ حضرت صدیق اکبر فرمان لگے کہ اسی مسافر ہاں تے آندھی تے طوفان تے بارش آ گئی، اسی رات گزارنا چاہنے ہیں۔
اس غلام نے آکھیا جی اجازت نہیں. فرمایا کیوں؟ کہنے لگا کہ اندر جڑا عیسائیاں دا پادری دی 400 سال عمر ہے, بعد نے او دا نام نستورا تے بعد نے او دا نام بحیرہ لکھیا. کہنے لگا کہ اتھے رات نو ایک مسافر نے گناہ کیتا, او دے گناہ دی وجہ تو اس پادری دی عبادت وچ خلل آیا. اس دن تو بعد نے کدی کسی نو رات گزارن دی اجازت نہیں دیتی, لہذا تسی جا سکتے ہو. صدیق اکبر جنگل وال ٹر پے تے مڑ کے تے اس غلام نو فرماون لگے میں تے ٹر چلیا پر پادری نو میرا پیغام ضرور دیویں تے انہوں پوچھی کہ کیا تیرے کول کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے. اتنا فرما کے آپ تے چلے گئے تے غلام اندر گیا تے پادری میں کتاب بچ پڑھیا, اتنا ضعیف تے نحیف تے کمزور ہے کہ اودیاں اکھاں دیاں بھاواں اودیاں اکھیاں تے ڈگ پیاں. انہیں اس طرح کر کے اپنی بھاواں اٹھائیاں اکھ کھول کے تے اپنے غلام نو پوچھدا رات دے اس وقت باہر کون سی؟ انہیں کیا کوئی مسافر آیا تے میں رات گزارن دی اجازت نہیں دیتی. تے او جاندا کہہ گیا کہ پادری نو میرا پیغام دیویں کہ کیا تیرے کول کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے. پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کے تیرا نام کی ہے؟ او غلام باہر آ کے جنگل چ آوازہ دے کے کہنے لگا جان والے پردیسی ادھر دس تیرا نام کی ہے؟ آپ نے مڑ کے فرمایا میری امی نے تے میرا نام عبداللہ رکھے ہے تے انج لوگ منو ابو بکر بھی آکھ دے نے. غلام نے آ کے دسیا تے پادری کہنے لگا دوڑ کے جا تو انہوں پوچھ کے تو کتھوں آیا ہے؟ غلام نے آ کے پوچھا تجھے کتھوں دے رہن والے ہو؟ فرمایا میں مکہ شہر دے رہن والا. پادری کہنے لگا پھر جا تو انہوں پوچھ کے کہ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اس مکے دے رہن والا. پادری کہنے لگا انہوں پوچھ کے چلیا کتھے میں؟ فرمایا میں ملک شام جا رہا ہوں. پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے اچھا سبحان اللہ بولو. میں تو انہوں عشق دی داستان سناوا. نوجوانوں جڑے ویلے صدیق اکبر پادری دے قریب آئے, پادری نے پوچھیا ہونا والے تیرا نام کی ہے؟ فرمایا میرا نام عبداللہ. لوگ میں نے ابو بکر بھی آنکھ دینے. کہنے لگا کتھے دے رہنے والا ہے؟ فرمایا ماما کے دے رہنے والا ہوں. کہنے لگا کتھے چلے ہیں؟ فرمایا ملک شام جا رہے ہوں. پادری نے ایک پرانا جو صندوق کھولے آؤں, انہیں بھی ایک پرانی جی کتاب نکالی. کدے کتاب نے ورکے میں خدائے, کدے صدیق دا چہرہ میں خدائے. اے بے کے کہنے لگا تو دیوں ہی لگنا ہے. حضرت صدیق اکبر نے فرمایا بابا کیوں انہیں سوال کیوں کرنا ہے؟ کہنے لگا ہونا والے کہ اجازت دے میں ایک نشانی دیکھنا چاہتا ہوں. فرمایا بابا دس کیڑی نشانی دیکھنی ہے؟ کہنے لگا اپنے ذرا پیٹ تو کپڑا اٹھاؤ. آپ نے پیٹ تو کپڑا اٹھایا, آپ نے پیٹ تو دل دا نشان ویکھے آؤ تے ویکھ کے دیاں چیخاں نکل گئیاں. کہنے لگا تو دیو فرمایا بابا دس نہ کون؟ بابا ہاتھ جوڑ کے کہنے لگا ابو بکر جھوٹ تو کدے بولیا نہیں, میں نے سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے. تیرا سبحان اللہ بھائی جنہ جانا ہے ایک بار چلے جاؤ. امام فلی آن جان دا سلسلہ خراب نہ کرو بیٹے. میں نے پتہ ہے کہ رات دے 12:30 ہو گئے تھک گئے تسی بیٹھ کے. اچھا انتظامیہ اٹھی, انتظامیہ نو وچ بٹھائی دے نہیں نا. ایک خربوزے نو ویکھ کے خربوزہ رنگ پھڑ جاندا. اچھا جی وہ انتظامیہ دے بچے گئے نے تواڈے واسطے میرا خیال ہے کو لنگر شنگر دا پیک کرن گئے نے. چلیے واپس. پادری کہنے لگا جھوٹ تو کدے بولیا نے, میں نے سچ دسی تیرا کوئی یار محمد بھی ہے؟ حضرت صدیق اکبر پادری وال بڑی غیرت نہ وے کے فرمان لگے او بابا تو منو کیویں جاننا ہے تے میرے یار نو کیویں جاننا ہے؟ کہنے لگا جو تیرا کوئی یار محمد ہے؟ فرمایا ہاں میرا بچپن دا بیلی میرا یار محمد ہے. او دی صورت بھی سونی تے سیرت بھی سونی, تو میرے یار نو کیویں جاننا ہے؟ پادری کہنے لگا ابو بکر تو میری گل کرنا ہے. کہنے لگا ابو بکر تینوں کون نہیں جانے گا؟ رب کعبہ دی قسم آسمان تو اللہ نے جتنی زمین تے کتاباں اتاریاں انہاں کتاباں دے اندر جتھے جتھے محمد دا نام لکھے ہے نال تیرا نام لکھے آسمان تو جتنی
کتاباں زمین تے آئیاں ہر کتاب وچ محمد دے نال تیرا نام لکھیا ہے کیونکہ اللہ دے قرآن نے انہوں فرمایا والذین معہو او جڑا نبی دے نال ہے او ایسا نال ہے اودو بھی نال سی آج بھی نال ہے تے بازو پکڑ کے اچھا کر کے میرے نبی نے فرمایا قیامت نبی انجی نال ہوں آگے ایسا وہ نبی دے نال ہے پادری کہہ لگا آسمان تو جتنی کتاباں خدا نے زمین تے اتاریاں ہر کتاب جو تیرا نام لکھے ملتان دے رہن والے جو آنکھوں تے میں مٹھی جے کروائے تو سناوا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی کتنے 950 سال قرآن مجید اللہ نے فرمایا دن بھی تبلیغ کر دے سن تے رات بھی تبلیغ کر دے سن 950 سال تے ایک دن رب دے نبی نو خیال آیا میں گنتی کرا میرے امتی کتنے بڑے گنتی کیتی تے 80 امتی 40 مرد 40 عورتاں گھر دے 8 افراد تے 72 دیگر لوگ پھر کملی والے دی تبلیغ تو صدقے نہ جائیے اتھے 950 سال تبلیغ تے 80 امتی اتھے ٹوٹل زندگی ظاہری 63 سال 40 سال نبوت دا اعلان نے کیتا پچھے رہ گئے 23 سال انہاں 23 سالاں دیا راتاں جاگ کے رب نو منایا باقی رہ گئے دن انہاں دنہ دے اندر نماز بھی پڑھا رہی جا رہے اتھے ایک مسجد دا امام نہیں مانتے ہوتے نبیان دا امام ہے صدیق نو صدیق اکبر بنایا جا رہا عمر نو فاروق اعظم کیتا جا رہا عثمان نو غنی بنا رہے علی نو حیدر کرار بلال نو او کعبے دیا چھتاں تے چڑھا رہے بے ذر نو ابو ذر بھی بنا رہے تے تبلیغ دا اثر وے میرے نبی نے فرمایا ٹوٹل امتاں دیاں قیامت نو صفاں 120 ہون گیاں مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوے گی فرمایا انہاں 120 صفاں وچوں 80 محمد دے نوکراں دیاں ہون گیاں وے کملی والے دی تبلیغ اتے 950 سال تبلیغ تے 80 امتی اتھے میرے نبی ایک دن مقام تنعیم تو گزرے تے 80 یہودیاں نے میرے نبی تے حملہ کیتا صحابہ نے 80 یہودی گرفتار کر کے پہاڑ دی غار وچ قید کر دیتے ایک دن نبی پاک پہاڑ دی غار کو گزرے تے حضور نے مسکرا کے صحابہ نے فرمایا چلو معاف کر دیو صحابہ نے انہوں نے کھولیا تے او جڑا ٹردا جاوے محمد دا کلمہ پڑھدا جاوے اتھے 950 سال دی تبلیغ تے 80 اتھے ایک معافی تے 80 اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نو خیال آیا کہ نہ میرے ایک 950 سال دی قدر نہیں کی تھی اس طرح کر کے رب دے نبی نے آسمان وال بے کہتے ہاتھ بلند کیتے کہ عرض کیتے رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا انتظرہم یدلو عبادک ولا یلدو الا فاجرا کفارا عرض کیتے یا اللہ آج میرا تیرا اعلان تے وعدہ ہو گیا اس زمین تے آج کوئی کافر زندہ نہ روے انہاں میری قدر نہیں کیتی یا اللہ انہوں نے تباہ تے برباد کر دے انہاں دیا اگلیاں نسلہ برباد کر کے رکھ دے نبی دے لبا چو نکل گیا اللہ نے فرمایا پانی دا عذاب آوے گا زمین بھی پانی اگلے گی تے آسمان تو بھی پانی برسے گا تے ساری دنیا غرق ہو جائے گی پانی دے اندر کوئی بھی نبی رہے گا اللہ دے نبی نے عرض کی تھی آ جڑے میں اسی بنائے نے اللہ فرمایا کشتی بنا لو تے انہاں نو کشتی چ بٹھا لو بچے گا سونیا او جڑا تیری کشتی وچ ہوے گا اسی ایویں نہیں شاہ رخ عالم جاندے اسی ایویں نہیں شمس تبریز دی بارگاہ جاندے اسی ایویں نہیں بابا فرید تے چورا شریف جاندے اوے ایویں نہیں داتا صاحب جاندے سانو پتہ ہے بچدا اوہی جڑا انہاں دی کشتی دے وچ آ جاندا ایویں نہیں جاندے اسی تُسا نعرہ لگایا میرا دل کہتا میں اور لطف دی گل سنا دے اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے آندھی تو طوفان دا عذاب آیا اللہ دے نبی عرض کی تھی کہ آج جڑے امتی میں بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرمایا انہاں نو کھڑا کر کے نا انہاں دی ارد گرد لکیر تے ایک دائرہ لگا دیو تے امتیاں نو فرمایا جے کہ دائرے چو باہر نہ نکلے اللہ دے نبی نے کھڑے کر کے سارے دے ارد گرد دائرہ لگایا ہوا دا عذاب آیا اتنی تیز آندھی چلی کہ کافر ہوا نال اڑ کے پہاڑ نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے مگر جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا اب میرے بات دیکھیا جی اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر
نہیں سمجھے دائرے دے باہر اتنی تیز ہوائے کہ کافر اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے مگر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے لوگاں دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی ہور آسان کر دے مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے کہ اللہ دے ولی سن بکریاں چراندے سن جمعے والے دن جدو جمعے دی اذان دی آواز آنی تے آپ نے بکریاں کٹھیاں کر کے تے بکریاں دے ارد گرد لکیر لگا دینی تے آپ نے جمعہ پڑھن چلے جانا جدو جمعہ پڑھ کے واپس آنا نا تے بکریاں دائرے دے وچ بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ شیر اندر جا رہا نہ بکریاں باہر آ رہی ہیں اس آواز سے اسی مرشد دی بارگاہ چ جانے ہاں جدو ولی دی بارگاہ چ جائیے مرشد دی بارگاہ وچ تے مرشد اپنے مرید دے ارد گرد طریقت تے اپنی شریعت دا ایسرا کر کے دائرہ لگا دیندا ہے نہ نفس گناہ کران باہر لے کے جا سکدا ہے نہ شیطان گناہ کران اندر آ سکدا ہے آ فائدہ ہوندا مرشد دی بارگاہ چ جاون آستانہ آریہ چورا شریف زندہ تو گرامی قدر حضرات اللہ نے فرما نوح علیہ السلام نو کشتی بنا لو تے وچ غلام بٹھا لو بچے گا او جڑا تیری کشتی چوکے اللہ دے نبی نے کشتی بنامن واسطے جدو سارا دن پھٹے جوڑے تے رات نو آرام کیتا صبح اٹھ کے دیکھیا تے پھٹیاں نو کیڑے کھا گئے دیمک لگ گئی لکڑی دا کیڑا اللہ دے نبی روزانہ پھٹے جوڑنے تے کیڑیاں کھا جانے ایک دن رب دے نبی عرض کیتی عذاب دے دن بھی قریب آگے تے تختی بھی میں کشتی بھی 3 منزلہ بنانی تے ایک کیڑے روز تختے کھا جان دے ایک کدو کشتی بنے گی اللہ نے فرمایا انہا پھٹیاں تے 4 نام لکھ دیو کیڑے نہیں کھاؤں گے عرض کیتی یا اللہ نام کی نے پڑھا جا کو سبحان اللہ ہاتھ چوکے بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت چ ایک درخت لگ جاتا ہے آج نہیں سبحان اللہ بول جاؤ گھر جاؤ تے پتہ لگے میں جنت چ پورا باغ لگا کے آیا یار جدا بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ نکل آوے او نہیں مانتے جدا جنت چ پورا باغ ہی لگ جائے آج باغ لگا کے جاؤ اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا کہ پھٹے دے لکھو ابو بکر صدیق ایک دے لکھو میرے فاروق ایک دے لکھو سامان غنی ایک دے لکھو مولا علی عرض کی دیال چاروں کون نے فرمایا میرے یار دے یار نے اللہ دے نبی نے چوا یاراں دے نام لکھ لے اس امت دا بیڑا پار ہو گیا ملتان اولیاء دے شہر دے رہنے والے ہو کہ نبی دے یاراں دا صدقہ اس امت دا بیڑا پار ہو سکتا ہے پھر اس امت دا بھی بیڑا پار ہو سکتا ہے یہ بھی پتہ چل گیا صدیق دا نام لکھیے کہ پھٹے کیڑیاں تو بچ جاندے نے کفن دے صدیق دا نام لکھ کے لے جائی قبر دے کیڑیاں تو بچ جائے قبر دے کیڑیاں تو بچنا ہے ابو بکر صدیق دا نام کفن دے لکھ کے لے جاؤ نبی دے یاران دے نام کفن دے لکھ کے جایا جائے اور اے بھی پتہ لگ گیا حضرت نوح علیہ السلام دے دور چ بھی ابو بکر دا نام ہے سی اللہ نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اللہ فرماندا ہے اے وہی کملی والا آیا جدا ذکر تورات وچ بھی سی تے انجیل وچ بھی سی او بابا پادری کہنے لگا ابو بکر تینوں کون نہیں جاندا جتھے جتھے محمد دا نام لکھیا ہے نال ہی تیرا بھی تے نام لکھیا ہے آپ بڑی حیرت نہ بابے نو فرمان لگے بابا تو میں نو جاندہ کینے میں تے بابا کہنے لگا ابو بکر سن او جڑا تیرا یار محمد ہے نا اے آسمانی کتابہ جو لکھے او اللہ دا آخری نبی ہوئے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا زندہ باد اچھا بولو سارے بھائی زندہ آمین آمین پہلے میں تو نے گل سنا لوں بچے نعرہ لگایا تاجدار ختم نبوت تے بندے تھوڑے بولے یاد رکھیو جڑا کملی والے نو نبی نہ مننے او بھی مسلمان نہیں تے جڑا کملی والے نو ختم نبوت دا تاجدار نہ مننے او بھی مسلمان نہیں انہوں کہندے عقیدہ ختم نبوت ایک منٹ اے میں جو جڑی میں گل سناواں لگے تے بعد جتنے مرضی نعرے لگایا جائے 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار
اس طرح نوجوان سنی ماما دے پتران دا جلوس جا رہا تے لوگ نعرے لگا رہے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ وقت دا گورنر جنرل محمد خان انہیں حکم دے دیتا کہ گولی چلا دیو، گولی چل گئی، نوجوان شہید ہو کے راول پنڈی دے بازار چ گر رہے، کچھ گرفتار ہو گئے۔ وہ جڑے گرفتار ہوئے انہوں نے جو تھانے لے کے گئے تو انہوں نے 10 سال دا سنی ماں دا پتر بھی سی، وہ بچہ تھانے جا کے بھی نعرے مارے تو آکھے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اور تھانے دار اس بچے دے قریب آیا، تے تھانے دار بڑے غصے نہ بچے نو کہہ لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے۔ تھانے دار بچے نو کہنے لگا مرغا بن جاؤ، بچہ مرغا بن گیا، انہیں کان پکڑ لیں، کان پکڑ کے وہ آکھے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ تھانے دار نو بڑا غصہ آیا، بچے نو کہنے لگا بچے آؤ بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے، دس تینوں کنیاں جتیاں مارا۔ بچہ کہنے لگا تھانے دارا اوڑیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا، جنیاں قیامت نو کھا سکنا ہے۔ ہون بولو آمین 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 آمین۔ تذکرہ چھڑ گیا کائنات دے ختم نبوت دے پہلے پہرے دار دا، حضرت سیدنا صدیق اکبر ختم نبوت دا پہلا پہرے دار۔ اچھا بولو سبحان اللہ، مڑ واپس لے چلا میری ملت نوجوانوں۔ پادری کہنے لگا کہ او جڑا تیرا محمد یارے او یاد رکھی آخری نبی ہوئے گا تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا۔ کنواں خلیفہ؟ پھر بولے جے کنواں؟ سنیاں دے عقیدے دی گل سناواں؟ کتاب الفتن دے در حدیث پاک کے پینڈو آیا میرے نبی کو تے آکے گلن کردہ رہا، جدو ٹوریا تے کل اونٹ دا بچہ سی، نبی کریم فرماتے نے بیچنا ہے، کہنے لگا خرید لو۔ نبی پاک نے فرمایا اونٹ دا بچہ رکھ جا تے پیسے کل آ کے لے جائیں۔ وہ پینڈو جدو ٹوریا تے نبی پاک دے دربار چو باہر نکلیا نا تے بار رستے چو مولا علی المرتضی شیر خدا حیدر قرار مشکل کشا حل عطا پیران دا پیر آپ بھی تشریف لے کے پینڈو نو ملے، سلام و دعا دے بعد مولا علی فرماتے نے ٹھیک ہو؟ انہیں آکھا جی ٹھیک ہے۔ فرمایا کدھر آئے سو؟ آکھے نبی پاک دی زیارت لی آیا سا تے میں کل پھر ہونا ہے۔ مولا علی فرماتے نے جی ایڈنی دور تو آئے تو کل کیوں ہونا ہے؟ فرمایا وہ اونٹ لے لینا نبی پاک نے تے حضور فرماتے نے پیسے ادھار ہو گئے تے کل آکے لے جائیں۔ مولا علی پینڈو دا دامن پکڑے تے او مدینے دے باہر نا ایک پھٹے تے لے کے بیٹھ گئے، ایک تھڑے تے لے کے بیٹھ گئے تے آپ نے فرمایا تم ہی نا پینڈو ہی سادہ ہی ہیں۔ انہیں آکھا جی کی ہویا؟ آپ نے فرمایا ایڈا تو سادہ ہیں، تو جا کے نبی پاک نے پوچھا کیوں نہیں کہ یا رسول اللہ میں انہا سفر کر کے آنا ہے تے کل میں آیا تسی نہ ملے، فوت ہو گئے، دنیا تے وصال کر گئی یا ملاقات نہ گئی تے میرے تے پیسے مر گئے۔ انہیں آکھا کی کرا؟ مولا علی پھر مولا علی سن آپ نے فرمایا دوڑ کے جاتے نبی پاک نے پوچھ کیا یا رسول اللہ جی میں کل آیا تو تسی نہ ملے تے میرے پیسے اندر کی بنے گا؟ پینڈو ایڈا سادہ ٹور پیا آکے نا تے مسجد نبی دی اس طرح دروازے دی چوکٹ پکڑ کے نا تے کہنے لگا یا رسول اللہ میں کل بڑی دور تو آنا ہے تے جے تسی نہ ملے تے میرے پیسے اندر کی بنے گا؟ صدیق اکبر بیٹھے تھے میرے نبی اس طرح کر کے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا جے کل آویں میں نہ ملے تے میرے صدیق کو لے جاویں۔ پینڈو بڑا خوشی خوشی بات رہے تھے، مولا علی اتھے بیٹھے، آپ نے فرمایا ہاں جی کی بنی؟ آخر نبی پاک فرماتے نے میرے صدیق کو لے جائیں۔ مولا علی فرماتے نے تم ہی نا؟ انہیں آکھا جی ہون کی ہویا؟ فرمایا پھر جا پوچھ کے یا رسول اللہ میں بڑا سفر کر کے آنا جے کل ابو بکر بھی نہ ملے تو میرے پیسے اندر کی بنے گا؟ پینڈو پھر آ گیا، پھر آ کے چوکٹ پکڑ کے کہتا یا رسول اللہ جے کل صدیق اکبر بھی نہ ملے تو پھر؟ حضرت عمر فاروق بیٹھے تھا، نبی پاک کندھے تے ہاتھ رکھ کے فرمایا میرے عمر کو لے جاویں۔
پینڈو پھر بار مولا علی فرمایا جی آخر نبی پاک فرماتے نے کل میرے عمر کو لے جائیں. مولا علی فرماتے نے تو بھی نہ. انہیں کہا جی ہون کیوں ہے؟ فرمایا پھر جا کچھ کیا یا رسول اللہ جے کل اب عمر بھی نہ ملے. ہن پینڈو پہ سمجھتا گل میرے پیسے دی چل رہی ہے پر او جڑا باہر بیٹھا او مدینہ العلم دا دروازہ ہے. او باب علوم مصطفیٰ بیٹھا ہے. او ویکھنا چاہتا ہے میں ویکھاں بھلا میرا نمبر کنوا ہے. میرا نمبر کنوا ہے. پینڈو آ کے کہنے لگا یا رسول اللہ جے کل عمر نہ ملے میرے نبی نے فرمایا پھر میرے عثمان کو لے جاؤں. پینڈو پھر گیا مولا علی فرمایا جی آقا نبی پاک فرماتے نے میرے عثمان کو لے جائے. فرمایا تو بھی نہ. سودائیوں نے کہا ہون کی؟ فرمایا پھر جا پوچھ کیا یا رسول اللہ جے کل عثمان بھی نہ ملے. نوجوانہ پینڈو یا کے مسجد نبی دی چوکڑ پکڑ لئی عرض کردہ کملی والی آج کل عثمان بھی نہ ملے. میرے آقا نے فرمایا کل ہمیں میں دیواں گاؤں میں نہ ملیا میرے ابو بکر کو لے جائیں. ابو بکر نہ ملیا میرے عمر کو لے جائیں. عمر نہ ملیا عثمان کو لے جائیں. جے عثمان بھی نہ ملیا پھر عہدے کو لے جائیں جیڑا بار بکر کے نو اندر بھیجی جائے. پتہ لگا صدیق نو پہلا خلیفہ رب نے بھی بنایا تھے رسول نے بھی بنایا ہے. اے جڑا پڑھتے ہو نا دما دم مست کلندر تے علی دا پہلا ہی نمبر نہیں علی دا پہلا نہیں علی دا چوتھا نمبر ہے پہلا صدیق دا نمبر ہے. ڈاکہ نہ مارے صدیق دے نمبر تے پہلا صدیق دے نمبر ہے. نبی نے دیتا ہے او دے رسول نے دیتا ہے. آ سنیاں دا کی پادری کہنے لگا کہ تیرا یار محمد آخری نبی ہوئے گا کہ تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا. اور رات گزری جی میں گزری صبح حضرت صدیق اکبر ٹورن لگے تھے. پادری رو کے کہنے لگا ٹور بھی چلے ہو ٹور چلے ہو. فرمایا میں ملک شام تجارت لی جانا. میرا ایمان کہندہ پادری ہاتھ جوڑے ہونگے تے نالے کہندہ ہوئے گا اجے لتھا نہیں ہو اکھیاں دا اجے لتھا نہیں ہو اکھیاں دا تھوڑی دیر اور ٹھہر جا. اجے لتھا نہیں ہو اکھیاں دا تو تھوڑی دیر اور ٹھہر جا. رب پوری کی تھی دل دی صدا تو تھوڑی دیر اور ٹھہر جا. دری کہنے لگا رب کعبہ دی قسم میں 400 سال اسے جنگل سے گزر گئے نے. لوگ سمجھتے نے میں ایتھے عبادت کردہ رہے ہوں. کہنے لگا ابو بکر 400 سال پہلے میں کتاباں جو پڑھیا سی اس جنگل سے محمد یار صدیق گزرنا ہے. کہنے لگا رب کعبہ دی قسم ہے عبادتاں دا تے بہانہ سی میں تے تیری راج کلی پا کے بیٹھا رہا. میں 400 سال تیری راج کلی پا کے گزارے. ہاتھ جوڑ کے کہنے لگا پتہ نہیں میری زندگی وفا کرے کہ نہ کرے پر جدو تیرا یار محمد نبوت دا دعویٰ کرے تو اس ماہی نو کہہ دے بھی کیوں سونے ہاں. وہ جنگل چ بابا بیٹھا کہتا سی میں آج ہی تیرا کلمہ پڑھ چلے ہاں کہ کملی والا میں کچھ نہیں مانگدا. جدو قیامت نو عاشقاں دی گنتی کریں تے وچ میری بھی گنتی کر لے.
میری گنتی کر حضرت صدیق اکبر ملک شام چلے گئے پر آپ فرما دے میرا تجارت کرو نو جی نہ کرے بابے دیاں گلاں یاد آندیاں نے آپ نے ادھا سامان بیچیا ادھا نہ بیچیا تے آگے مکے پہنچے تے ابو جال مکے دے باہر ملیا تے کہنے لگا ابو بکر تینوں پتہ تیرے بعد مکے کی بنی فرمایا کی بنی ابو جال کہنے لگا او جڑا تیرا یار محمد ہے نا بڑیاں عجیب گلاں کرن لگ پے نے آپ نے فرمایا کی فرما دے کہنے لگا او کہندے کہ آ جڑے 360 بت نے نا کعبے دے اندر یہ سارے جھوٹے نے ایک رب سچا جڑا نظر ہی نہیں آوندا کہندا ایک دن قیامت آنی ہے تے مر کے پھر زندہ ہونا ہے اس رب نو عملاں دے حساب دینے نے تے ابو جال کہنے لگا یار ابو بکر ایک مکے چ تو سیاںا ہے تے ایک میں سیاںا تے مینوں دس یہ گل منن چ آندی ہے کہ جڑا بندہ مر کے مٹی چ مل جائے دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے صدیق اکبر کوئی جواب نہ دیتا ٹر پہ اوتھے گئے نا تے مڑ کے ویکھیا تے مڑ کے ویکھ کے فرماندے نے جو میرا یار کہندا ٹھیک ہی ابو جال کہنے لگا ٹھیک کیویں کہ آپ نے فرمایا جیڑا رب بندے نو پہلی بار مٹی چوں بنا سکدا ہے اور رب بندے نو دوسری بار بھی مٹی چوں بنا سکدا ہے قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منھا خلقناکم وفیھا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری اللہ فرماتا بندے آسا تینوں مٹی چوں پیدا کیتا پھر مٹی چ ملا کے پھر مٹی چوں پیدا کر لو گھر سامان رکھیا تے دوڑے نبی کریم دے گھر وال دروازہ کھڑکایا اما خدیجہ نے پوچھا حضور کتے نے آپ نے فرمایا حضور کوہ ابو قبیس وال گئے نے حضرت صدیق اکبر کوہ ابو قبیس وال گئے او چوٹی تے نبی کریم بیٹھے دوڑ دے جا رہے صدیق میرے نبی دی نگاہ پئی نا یار دے چہرے تے اے اس طرح کر کے میرے نبی بازو پھیلا لے جا کے صدیق نبی نو تے نبی نے صدیق نو جپا ماریا نا تے کانے چ فرما دے نے اے میں کی پیا سننا اب میں کی پہ سننا قولیں دیوالی نے فرمایا ابو بکر جو سنی سچ سنے عرض کی تھی کملی والے تیرا دعویٰ کیے فرمایا میں آخری نبی بن کے آیا عرض کی تھی سنے نبی دے موجزے لے کے آندے کیڑا موجزہ لے کے آئے ہو میرے آقا نے فرمایا ابو بکر بہتے موجزے کی کرنے نہیں دس او جنگل والے بابے دی گل تو سننا نہیں ہے کہ میں سنانی ابو بکر نے قدم پھڑ کے عرض کی تھی کملی والے آؤ سنے کلمہ پڑھا فرمایا ٹھہر جا میں تینوں چند توڑ کے بکھاؤں سورج موڑ کے بکھاؤں میں درختہ نو توڑ کے بکھاؤں پتھرہ تو کلمے پڑھا کے بکھاؤں عرض کی تھی سنے میں موجودہ کی کرنے نہیں ادروں آواز پیوں دیئے سچائی نبی ہے کیڑا مکے بے کے شام دیئے سچیاں دس ہے او فرشتے بے کے عرشاں دیئے بھی سچیاں دس مبارک ہوئے بھائی ملتان دے سنی محمد دے پترو تو ہاڈا 1500 سال بعد او عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی دنیا دا پہلا مسلمان ابو بکر صدیق ابو بکر چاند ٹوٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا ابو بکر نے سورج مڑدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا ابو بکر نے درختاں نو ٹوٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا ابو بکر صدیق نے پتھراں نو کلمے پڑھدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا ابو بکر نے محمد دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا سی پتہ چلیا 15 صدیاں دے بعد سنیاں دا او عقیدہ ہے جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی گرامی قدر حضرات صدیق اکبر نے کلمہ پڑھیا پھر انہیں ساری زندگی مصطفیٰ دے قدمہ چ بیٹھ کے گزاری میں آخر تے توانو حضرت صدیق اکبر دا فنافر رسول ہونا یہ تے دو گلہ سنا کے پھر میں حضرت آئیہ قلبی والا واقعہ تے پھر اجازت بھائی جان فرمائش کی تھی وہ انہ دی محفت میں پوری سال کر دے مانگا توجہ ہے بسم اللہ میرے اللہ تو سلامت رکھے ابو بکر شاباش تھکے تے نہیں پکی بات ہے ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھک گئے نہیں چلو ٹھیک ہے ماشاءاللہ چلو ہن ہاتھ چک کے بولو میں کچھ نہیں کہہ رہا جڑا نہیں چک سکتا نال دا بلی سہارا کراؤ تو دا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میرا دل کردہ انی سبحان اللہ جو گونجے ملتان فرشتے جھک کے لوگ ایک دوسرے نے فرشتے کہنا آؤ نگری مدینہ تو لو لیا جتھے نبی دا ملاد ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جا گئے
یہ حافظ وسیم صاحب میرے پیار کر دینے تے بے انتہائی کر دینے بھائی ذیشان صاحب کوئی صوبہ پنجاب دی محفل نہیں چھوڑ دے جتھے نہیں پہنچ دے اور انہاں میں نو لاما دینا کہ آسی صاحب اے ماشاءاللہ قاسم صاحب نے تے پورا جنہ جنوبی پنجاب سارا میرے نال ہر طرف جاندے نے پیار محبتاں دی اظہار انہاں میں نو لاما دینا آسی صاحب ساڈے علاقے چ جاندے ہو تے باقی علاقے چ نہیں سبحان اللہ کرواندے ہو تے ملتان والے تواڈے کول بولے ہی نہیں اے روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ میں صبح لیاقت پور جانا ہے تے انہی کہ میں نے سبحان اللہ دے تو میرا صبح اتھے تک گزارا ہو جاؤ ہے ہجرت دی رات تے مکیوں ٹور پہ دو راہی وہ دو راہی کون ہے ایک صدیق تے دوسرا رب دا ماہی اچھا اوکے میں گئے تے کی ہویا میں پھر کدے عرض کرانگا بس او ہجرت دی رات جدو غار چلے نا غار وچ صدیق اکبر نے جدو نبی نو آکھے نا میرے طرح کندھاڑے آیا جے میرے کندھیا تے آیا تسی کسے دے کندھاڑے بچپن چ بیٹھے بھی ہو گئے تے کسے نو بٹھایا بھی ہوگا تے غور کیتا جڑا کندھیا تے پیچھے بیٹھدا ہے او جڑا بٹھاندا نا او دی لتاں دے وچوں دی اس طرح کر کے بازو گزاردا ہے تے جڑا پیچھے ہوے نا او پیچھوں بند کر کے ایک باری تصور تے کر جدو ہجرت دی رات صدیق نے محمد نو کندھیا تے چکیا ہوئے گا تے صدیق نے اس طرح کر کے نبی پاک دی لتاں مبارکہ چوں سرکار نو جدو تے میرے نبی نے پیچھوں انج کر کے صدیق نو مارے ہوئے گا نا جفا تے پنجابی کما تے رنگ پتہ کی بنیا سینہ صدیق دا تے ہاتھ نبی دے تے سینہ نبی دا تے کنڈ صدیق دی پچھو سینہ نبی دا تے اگو ہاتھ نبی نے سینے تے رکھے مدینے آکے میرے نبی نے فرمایا اے او ابو بکر نہیں جڑا مکے باسدہ سی حضور اے کیڑا ہے فرمایا اے دی کانڈ راتی محمد دے سینے نہ لگی سی جو کچھ خدا نے میرے سینے چ رکھا سی میں سارا یہ دے سینے چ رکھ دیتا ہے مصطفیٰ دے سینے دا فیضان ڈائریکٹ لین والا صدیق اکبر جدو نبی نے اٹھا کے او غارے چ گئے نا تے غار دے باہر نبی پاک نو بٹھا کے کہندے نے تسی اے دو گھڑیاں ایتھے بیٹھے جے تے میں اندر ذرا غار دی صفائی کر کے تے آیا یا رسول اللہ تے تانوں بلانا صدیق نے دو ہی قدم اٹھائے تے حضور نے فرمایا ابو بکر کٹھے نہ چلیے عرض کیتے نہیں یا رسول اللہ غار گندی بڑی تے کوئی موذی جانور نہ ہوئے تے میں صفائی کراں تسی بعد وچ آئیو میں پہلے جانا نا صدیق نے ایک ہی قدم اٹھایا تے نبی پاک فرماتے نے پھر تو پہلے ہی جانا مڑ کے آکھا جیو میں صفائی کرنی میں ذرا پہلے جانا تسی بعد وچ آیا جی دو ہی قدم اٹھائے تے حضور فرمایا پھر تو پہلے ہی جانا ہے آکھا جیو میں ذرا صفائی کرنی تے میں پہلے جانا نا تے تسی بعد وچ بلانا پھر اجے ایک ہی قدم پھر اٹھایا حضور فرمایا پھر تو پہلے ہی جانا آکھا جی میں پہلے ہی جانا میرے نبی فرمایا ٹھہر جا پھر عشق دا کہ قانون نہ بنا لئیے آکھا کی سونیا فرمایا جے غار جو پہلے تو جانا پھر محمد نے آنا نا آج تو بعد محمد اوتھے آیا کرنگے جتھے پہلے صدیق ہویا کرے گا جتھے میرا یار نہ پہلے ہوئے میں محمد نے بھی نہیں ہونا میں اسے دل دی غارے چاہنا ہے جتھے میرے یار دی محبت ہوئے گی جتھے میرا محبوب میرا صدیق ہوئے گا میں بھی اتھے جایا کرنا گا تو میرے گرامی قدر حضرات پھر صفائی کیتی تو انہوں پتہ ہے اتھے سپ بھی ہے تے سپ پتہ کون ہے حضرت عیسیٰ علیہ السلام دے دور دا سی انہیں تقریر ہے حضرت عیسیٰ کلو نبی پاک دا نام سنے سی اس سپ نے آکھیا سی میں نے موت نہ دے میں جب تک میں محمد دی دید نہ کر لما 650 سال پرانا سپ تے غارے چاہ کے انہیں سراخ بنائے چلو 2 4 5 بند ہو جان گے کوئی تے سراخ کھلیا رہے ماہی ویکھنا ہے نا ماہی ویکھنا ہے انہیں سراخ کی تے صدیق بھی پھر صدیق سی انہیں قمیض پھاڑ کے سارے بند کر دیتے 2 سراخ بچ گئے تے قمیض ختم ہو گئی اے اس طرح انہیں میرے بال دیکھا جائے اپنے پاؤں دیاں دونوں ایڑیاں مبارک صدیق نے اس طرح انہیں دونوں سراخاں تے رکھیاں تے اے اس طرح کر کے نا گودی بنا کے تے کہندے نے آ جاؤ ان توجہ سرکار آئے نا تے عرض کی تھی آؤ نا آکے آرام کرو تھک گئے ہو گے کدے غور کیتا جے چھک کے کندیاں تو نبی نو آپ لے کے آئے نے تے نبی نو کہہ رہے نے تھک گئے ہو گے آرام کرو واہ عشقہ تیریاں نزاکتا تو صدقے جاما تے پھر نبی پاک بھی آکے لیٹ گئے کہ آکے گوجھ سر رکھے تے نبی پاک نے جدو اپنی اکھا مبارکہ مود لیا نا بند فرما لیا نا تے صدیق آسان کر کے سیال کوٹی پنجابی زبانے چا آکھاں تے اج میں تسی ریل چا رکھ کے سویرے قرآن نہیں پڑھ دے ہجرت دی رات غار چا صدیق نے گودی دی بنا لی ریل تے بیچ رکھ لیا قرآن والا تے اس طرح کر کے نا
نالے ویکھ دے نالے کہندے نے اج رج رج ویکھو اکھیوں نہیں اج رج رج ویکھو اکھیوں قسمت داؤ یا انج کہندے ہونگے چک میم دا پرداؤ مکھڑے تو دل دید بنا نہ رجدائے کیوں نہ چاہوے تینو ویکھن دا ثواب تائک بری حج دائیں کعبے چ ایک نماز پڑھیے لکھ دا ثواب کنا تے مسجد نبی مدینہ طیبہ ایک نماز پڑھیے تے 50,000 دا ثواب اسی دنیا دار اتنے سیانیاں اسی ڈبل شانو 50,000 دے کے نا تے لکھ کروا لینے پر ہجرت دی راہ صدیق نے کعبہ چھڑیا مکہ چھڑیا لکھ دا ثواب چھڑیا تے نبی پاک نال مدینے وال ٹر پے عقل نے آکھیا ابو بکر اتھے 50,000 تے اتھے لکھ تو لکھ چھڑ کے 50,000 والے جا رہے ہیں آکھیا میں لکھ کی کرنا ہے جے یار دا مکھی نظری نہ آیا سانو 50,000 ہی قبول ہے یار دے ویکھیا کرانگے نا پتہ لگیا ثواب دے بندے نہیں سانو عشق دے بندے سان اچھا نبی نو گوچ رکھے 3 دن تے 3 راتہ ویکھیا تے آگے مدینے ادھر مدینے والے انتظار کر رہے 17 دن مدینے والے میرے نبی دا کھلو کے انتظار کیتا پتہ چلیا سی حضور آ رہے 17 دن توپے چ کھلو کے نبی پاک دی اڈیک کر دے رہے 17ویں دن جدو سرکار آئے نا جدو سرکار آئے انہاں آکھیا سی ایک پھر اڈیک دے سائے 2 کون آ رہے دونوں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا لباس ایک جیسا نشست ایک جیسی برخاست ایک جیسی ہن مدینے والے نے پتہ ہی نہ لگے نہ چ نبی کیڑا تے صدیق کیڑا کوئی ابو بکر دے ہاتھ چومے تے کوئی نبی دے قدم چومے ہن آ میری پوری تقریر دا مین پوائنٹ ہے تسی سوچو کہ پڑھے لکھے نوجوان انہوں نے پتہ کیوں نہ چلے اے گل میں سنائی نانا تے تو انہوں اے گل سمجھ نہیں آؤں ساڑھے نقش بندیاں دے پیشوا امام ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرحندی حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالیٰ آپ دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ او خواجہ باقی باللہ جنہ دے مرید نے ایک دن عرض کی تھی حضور تو نام باقی باللہ ہے تے باقی کی نو کہندے نے تے فانی کی نو کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے او دکلو پوچھ لو تے نال ہی فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا خواجہ باقی باللہ دے جنازے دیا جدو کتارہ درست ہوئیاں نا تے لوگ انتظار کر ایک سواری تے نقاب پوش آیا انہیں آ کے تے مسلح تے کھلو کے جنازہ پڑھایا تے ٹر پیا اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی لج پالا اے فانی کنو کہتے ہیں باقی کنو آنکھ دے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا مرید بے کے ران رہ گیا کتا جنازہ پڑھیا او بھی باقی باللہ کنے جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جن سمجھ نہیں آئی سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ او خواجہ باقی باللہ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او خواجہ باقی باللہ دے گھر مہمان آئے تے گھر وچ کھامن لی کچھ گھر دے سامنے تندور والے دی دکان سی اور روٹیاں بیچن والا نان بائی ان خیال آیا بابے دے گھر مرید زیادہ آگے مہمان زیادہ آگے تے فقیر دے گھر عمل لی کچھ نہیں انہیں روٹیاں دا طباق بھر کے نا تے نال نہاری دا سالن بنا کے تے او بھیجیا آپ نے اوہی روٹیاں تے سالن او مہمانوں نے کھلایا مہمان تے چلے گئے تے خواجہ باقی باللہ اٹھ کے نا تے تندور والے دی دکان تے آگے تے انہوں فرماوا لگے آج میری تے بڑی لاج تے عزت رکھیا تے مانگ جو مانگنے
انہیں عرض کی تھی لجپال تواڈیاں دعاواں دے صدقے رب نے بہاراں لگائیاں تے دعا ہی فرمایا جے آپ نے فرمایا فقیر دی موجی کو جو منگ لے انہیں پھر عرض کی تھی دعا ہی کریا جے فرمایا چلیا فقیر دی موجی کو جو منگ لے ملتان والے ہوتے ہو گیا سدھا تے کہنے لگا میں لگا جے منگن ہے فرمایا مانگ اخے منگن لگا جی فرمایا مانگ مانگ لواں فرمایا مانگ کہنے لگا کچھ دینا جے تے پھر مینوں بھی باقی بلا بنا دے آپ نے فرمایا بندے دا پتر بن باقی بلا بننا کو سوکھا کام ہے میری زندگی دیاں راتاں مسلح تے گزر گئی انہیں عرض کی تھی سونے میں سونے کریم انہوں کہندے نے جڑا دے کے لبے نا تے تیرے جا کریم میں ویکھیا کوئی نہیں انہیں اپنے لبا چو کڈیا جے کہ میں منگیا تے دیو خواجہ صاحب نے دا دامن پکڑیا تے حجرے چلا گئے حجرے دا دروازہ بند کیتا 3 دن دروازہ بند رہا ویکھن والے کہندے اللہ ہو دیاں صداواں اوندیاں رہیاں 3 دن دے بعد جدوں دروازہ کھلیا تے پتہ ہی نہ لگے نان والا کیڑا ہے تے واقعی ویلا کیڑا ہے ایسا بابے رنگ چڑھایا بس پتہ ہی نہ چلے ایک ہی نشانی ہے کہ نان والا بے ہوش ہے تے باقی بلا ہوش ہے نان والے کل باقی بلا بن کے اور رحمتاں برداشتی نہ ہویاں جڑیاں رب باقی بلا تے برساندا ہے نوجوان ملتان والے پتہ لگے تین راتا باقی بلا نال گزارے تے باقی بلا بن جاندا ہے ابو بکر تین راتا غاری کے نبی نال گزار کے مدینے آئے لوکاں نوں پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے کوئی ابو بکر دے ہاتھ چومدا ہے کوئی نبی دے قدم چومدا ہے صدیق نے ویکھیا کہ تے مینوں ہی نبی سمجھی بیٹھے نے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرمایا لوگوں کیڑے بھولے کھج پا گئے ہو نبی تے آ بیٹھا جے میں تے غلام اے بکری گل کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا کول رکھ رکھ کے یار نے رنگ یار دینج دا چڑھا جتا پتہ ہی نہیں چلدا اے او وے کہ او اے وے جے نہیں سمجھ آئی تے آسان کر دے وہاں اے صبح پانی دا ایک قطرہ لے کے نہ کسے نہر یا دریا تے جایا جے او پانی دا قطرہ دریا تے سکے تے اس پانی دے قطرے نو پھر باہر نکالے نکلے گا نہیں کیونکہ پانی دے بچ جا کے نہ تے انہیں اپنا آپ پانی تے فنا کر دیتا تے پانی نے انہوں بھی دریائی بنا دیتا تے دریا سخی ہوندے وہ کہندے نے تو چھوٹا جا ہو کہ میرے تو فنا ہو چلے تے میں تینوں کوئی فنا ہون دینا آجا تینوں نال لے چلا تے تینوں دریائی بنا کے لے جاؤ ہاں وہ چھوٹا جا قطرہ دریا تو فنا ہو گیا تے دریا نے وہ قطرے نو دریا بنا دیتا صدیق جدو محمد تو فنا ہو گئے نا تے میرے نبی نے فرمایا میرے یارہ تو میرے تو فنا ہو چلے تے میں تینوں کوئی فنا ہون دینا ہے آجا رال کے کٹھائی مزار چلیٹی ہے جدو فرشتے محمد تے درود پڑھن آیا کرنگے سلام تیرے تے بھی پڑھ کے جایا کرنگے میں انہوں انجھے پڑھیا کرنا وا کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی جس دے نال میں پریت لگائی تے آپ ہو جئی ہوئی میاں صاحب فرما دینے واہ واہ پاگ تینا دے جنہ دل بر کول بسیرا جوندیاں بھی او جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا وہ جوندیاں بھی جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا میری ملت دے نوجوانوں صدیق اکبر و ذات پاک جنہی فنا فی الرسول ذات جنہیں اپنی ہستی مصطفیٰ تو فنا کر دیتی اپنی پہچان مکائی نہیں رکھی نہیں پھر میرے نبی نے فرما صدیق پھر میں تینوں انج دیاں پہچانا دے ماں کہ آجا کٹھے مزارے چلیٹی ہے انجی ویکھ لو دنیا چ بھی کٹھے قبرہ بھی کٹھیاں تے حشر بھی کٹھے یہ صدیق دا مقام معیت مصطفیٰ ہے یہ دا مقام فنا فی الرسول ہے کائنات دا پہلے عاشق رسول جنہ تے نبی نے انج دا رنگ چڑھا دیتا کہ پتہ نہیں سی چلدا کہ او اے وے کہ او وے گرامی قدر پیاں امام ترمذی نے فرمایا کہ میرے